تلاوت کلام مجید واسطے میں سدا دینا حافظ محمد جنید، اور انہاں دے نال پنجابی ترجمہ پیش کرسن بی ایس پنجابی دی طالبہ عالیہ منظور۔ آون تے قرآن پاک دے نال ساڈے دلاں نوں روشن اور منور فرماون۔ حافظ محمد جنید اور انہاں دے نال پنجابی ترجمہ پیش کرسن عالیہ منظور۔ کن فیکون جدوں رب فرمایا، اسی وی اوتھے ہاسے۔ کن فیکون جدوں رب فرمایا، اساں وی اوتھے ہاسے۔ قالوا بلیٰ اساں کنیں سنیا اے، کوئی گنگے ڈورے ناسے۔ تے اصل مکان لا مکان سی ساڈا، ایویں آن بتاں وچ پھاسے۔ بلھیا نفس پلیت پلیت چا کیتا اے، کوئی اصل پلیت تاں ناسے۔ حافظ محمد جنید اور پنجابی ترجمہ پیش کر رہے نیں عالیہ منظور، بی ایس پنجابی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. لو لینی آں اللہ سوہنے دی، ترٹ موئے شیطان توں۔ بسم الله الرحمن الرحيم. مڈھ بنھدی آں اللہ سوہنے دے ناں نال، جیہڑا بہوں مہربان تے حدوں ودھ رحم کرن آلا اے۔ والتين والزيتون. سونہہ اے انجیر تے زیتون دی۔ وطور سينين. قسم اے سینا پہاڑ دی۔ وهذا البلد الأمين. سونہہ اے اس امن آلے شہر دی۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم. اساں انسان نوں بہوں سوہنپ دے کے پیدا کیتا اے۔ ثم رددناه أسفل سافلين. وت اساں اینوں ہینی توں ہینی حالت وچ پرتیا اے۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سوائے اوہناں توں جیہڑے ایمان لائے، جنہاں چنگے عمل کیتے، اوہناں واسطے نہ مکن آلا صلہ اے۔ فما يكذبك بعد بالدين؟ کون اے جیہڑا ایہدے بعد وی دین نوں جھٹلاوے؟ أليس الله بأحكم الحاكمين؟ کی اللہ سارے حاکماں توں وڈا حاکم نہیں ہے؟ آمنت بالله، صدق الله العظيم. سچ آکھیا اے عزتاں آلے رب نے۔